آ جی، میری، تسی کہہ لو میں واش روم ہو۔ جانی، کتھے لے کے آئے او؟ میری بیوی دی جنی مشہوری، مینوں لگدا میرے کول وی نہیں رہنی ایہہ۔ مینوں لگدا نکلے نکلے۔ اصل دے وچ جانو، ایہہ اس گھر دا نوکر۔ ایہہ نوکر اے؟ جی، تے ایہہ اوہ گھر اے جتھے تہانوں سٹاں پیٹاں لگنیاں نیں۔ ایہہ ایتھے تہانوں تکلیفاں پہنچنیاں نیں۔ ایہہ سارا گھر میرا اے؟ ایہہ سارا گھر اگوں پچھوں تہاڈا ہی اے۔ ایہہ پچھوں وی میرا اے؟ پچھوں تہاڈا تہاڈا، میرا میرا اے۔ باقی پچھوں بہت سوہنا جے گھر۔ ایہہ پچھے جا جا کے تہانوں بیماریاں لگیاں۔ کہن دا مطلب ایہہ کہ سارا گھر تہاڈا جی۔ ہاں جی، ایہہ کون اے؟ تسی اس گھر دی اج توں بعد چودھرانی ہو۔ کیونکہ تہاڈا میرا یبن کٹیٹا ہویا جی۔ جانو، آہ کی ہوندا اے؟ شادا، شادا، شادا۔ شادی۔ شادی ہوئی اے تہاڈی میری، اور تسی بچے تہاڈے تے جانے چاہیدے نیں۔ اچھا۔ رکشہ نہیں منگاؤنا۔ کیوں؟ تہاڈے تے جان، ٹھیک اے نا؟ اوکے۔ تے اس گھر دے وچ تن چار کمرے نیں۔ ہاں جی۔ ودھ توں ودھ سوہنا۔ ودھ توں ودھ سوہنا۔ جتھے تہاڈا دل کرے تسی انجوائے کرنی۔ ایہہ سارے میں تاں صرف شعیب اختر بن کے آؤنا ہی اے بس، یقین۔ مزے آ گئے۔ بڑا تہانوں مزہ آئے گا۔ چھکے چکے مارن واسطے۔ میں تاں دو سکور تے ایہدے تے کر جاندا ہوندا۔ پہلے بلا تے دکھاؤ۔ تے ہن تینوں دکھاؤنا ہی، ہن تیرے کول کنی کو دیر لکائی رکھنا میں نے۔ بلا کچھ وی نہیں، بلا کئی چر تے مٹھ تے لایا ایہناں نے۔ ہاں جی، ایہہ مٹھ کی ہوندی اے؟ اوہ جیہڑی بلے دے اتے ہوندی اے اینج کر کے۔ اچھا۔ اوہ۔ اچھا۔ یا تے توں گندی فلم ویکھی اے تے یا ایہنے ویکھی اے۔ مینوں نا شک پے رہیا اس گل دا۔ ٹھیک اے جان، اج توں بعد تیرا رعب چلے گا۔ ایہہ کون اے؟ ایہہ میرے ایہہ کی میں دیکھ رہیا چودھری؟ ایہہ کی دیکھ رہیا میں؟ رکشے والے پے گئے پچھے۔ ایہہ تہانوں پتہ کون؟ کون اے؟ ایہہ میری پھوپھی اے تے ایہدا خاوند فوت ہو گیا۔ بیوہ اے وچاری، بیوہ۔ ایہہ بیوہ ہو کے گنجی ہو گئی اے۔ بس، ایہہ کندھ چ سر وجدا رہیا نا ایہناں دا۔ اچھا۔ پھپھڑ بڑا تپیا ہوندا سی ایہدے تے۔ ویکس وی نہیں کرواؤندی، ہن وال آ گئے باہر۔ کون اے ایہہ؟ اوئے، کون کی کہہ رہیا؟ کیویں پچھ رہیا توں چودھری میں؟ اوئے، کون اے چودھری؟ چودھری ایہہ۔ اوئے، کون اے؟ دسو۔ او چودھری اوئے۔ اوئے، توں تے انج فری ایں جیویں اسی بچپن چ گیچی ڈنڈا کھیڈدے رہے آں۔ توں تے ایسا بگا۔ ایہہ بھرجائی اے تہاڈی، میں ایہدے نال ویاہ کیتا اے۔ بھرجائی اے تے جیہڑی اندر بیٹھی اے۔ بابا! بابا! اندر کون بیٹھا اے؟ بہن نہ پیش کریں، بےغیرتی توں باز آ جا۔ چودھری، اندر کون اے؟ اندر کوئی وی نہیں جی۔ تے اوہ کی کہہ رہیا اے؟ چھڈو جی، اسی تہاڈے نال محبت کرنے آں۔ ہاں جی۔ محبت کردے تے جیہڑی اندر ساڈی بھرجائی۔ اندر بکری، بکری اے، بکری اے جی، بکری۔ اوہ تاں ہن بکری کہن ڈیا آ۔ تے اوہ بکری اے جیہڑی دودھ دیندی۔ مونہہ چ مونہہ پا کے بیٹھا، ہن بکری ہو گئی یار۔ تے مینوں اوہ پیاری اے۔ بکری دے مونہہ چ مونہہ پا کے بیٹھے تسی۔ اوہ تہاڈے توں علاوہ بکری HBO ویکھن لگ پئی آ۔ کنجراں دی بکری اے نا۔ کیسے نکلتی دے بچے۔ بکری۔ اوہ تہاڈی آ۔ بکری ثریا دی سی۔ بکواس نہ کرو۔ اک بکری پہلے رکھی جی میرے نال۔ او جیہڑی یار اندر بیٹھی آ۔ کون بیٹھا اے؟ بکواس نہ کر، تیری او تیری بیوی آ او یار۔ او تیری، او بےغیرتا، تیری او جیہڑی کسے گھر دے اگے پئی ہووے نا تے بازار بند ہو جاوے، یقین کر، ایسا توں بےغیرت۔ چپ کر جا، میں تینوں کہہ رہیا بولیں نہ۔ اصل دے وچ جانو، ہاں جی۔ ایہہ نوکر نیں، میرے نال فری نیں۔ نوکر نوں میں تاں مونہہ نہیں لاندی۔ چنگا، اسی لواؤندے ہی نہیں۔ کاہدا رولا پایا کی؟ اوہی بھین دے، اوہی، اوہی۔ ایہہ کون اے؟ ہاں جی۔ کون اے؟ ایہہ فلک شیر دی بہن اے جی۔ بکری۔ ایہہ کی لگدا ایہدا؟ ایہدا پیو اے جی، ایہناں دوواں نے مینوں ماں بہن دتی اے جی۔ ایہہ بکری کہندا تینوں، بکری۔ چودھری، ایہہ کون اے؟ ایہہ دوجی بکری۔ چودھری، ایہہ کی کیتا تسی؟ کچھ وی نہیں ہالی کیتا، ہالی تاں تیاری اے۔ اچھا، ایہہ طلاق لے، طلاق لے، طلاق لے۔ ہاں جی، تینوں میں دساں، ایہہ بڑی پاگل ای۔ اچھا۔ مینٹل اے، ایتھے رہ رہی اے۔ ایہنوں توں پچھیں گی نا گھر کیہدا اے، تے ایہہ کہے گی میرا اے۔ اچھا۔ ایہنوں توں کہیں گی نا توں کون اے، تینوں کہے گی توں کون؟ اچھا۔ میرا پچھیں گی ایہہ تیرا کی لگدا، کہے گی ایہہ میرا خاوند اے۔ پاگل ای، چپ رہیں۔ گل تے ٹھیک۔ کدھر آ گئی اے توں، کی مسئلہ؟ کون اے توں؟ میں اس گھر دی مالکن آں، توں کون ایں؟ خاطر کی ذلالت کھٹ رہیاں نیں۔ اوہ کہندی میرا بندہ، اوہ کہندی میں بھلا کیہدا بندہ؟ کیہدا؟ اللہ دا بندہ۔ مینوں تسی ایزی لینا، میرے تے اعتبار نہیں۔ جانو، میں کیتا اے نا، ایہہ میرا بندہ اے۔ اسی بھائی تاں یقین کرنا، ساڈے سامنے جھٹی لاؤ۔ چودھری صاحب، جا لاؤ جا کے۔ ساڈے سامنے پسینو پسینی ہو۔ اک تے ہوندی نا گندی عورت، اوہدی ماں دا بچہ توں یقین۔ چودھری! ایہہ گھسن ڈیا آ۔ چودھری! او توں وی ثریا دا ای اے۔ چودھری! ایہہ کی اے؟ ایہنوں کہہ اتھوں چلی جاوے۔ ایہہ میرا بندہ اے۔ ایہہ میرا بندہ اے۔ میرا اے۔ تیرا۔ اک منٹ ٹھہرو تے سہی۔ ایہہ چودھری کی کھاندا کی اے؟ دو دو بڈھیاں رکھیاں اے۔ چودھری! تہانوں ٹوٹل مزہ نہیں آؤنا، تسی مینوں ایتھے ای تکا دینا، مینوں پتہ لگ گیا۔ چودھری، ایہنوں کہہ اتھوں چلی جاوے۔ ایہنوں دس دئیے فیر اسی کون آں؟ ہاں جی۔ اصل دے وچ ایہہ میری بیوی اے تے میں ایہدے نال ویاہ کیتا اے۔ ہائے میں مر گئی، ہائے میں لوکاں لٹی گئی، ایہہ کی ہو گیا میرے نال؟ لٹی گئی۔ توں بڑا کہنی سیں، شک کرنی سیں، تیرا چکر اے، چکر اے، چکر اے۔ ایہنوں ای دیاں گا ہن میں۔ کی؟ چکر، چکر اے، توں کجھ ہور منگ۔ چودھری، توں نہیں کر سکدا، توں ایہہ نہیں کر سکدا۔ میں تیرے منہ تے کہہ رہیا نہیں، توں نہیں کر سکدا۔ میں نال لے کے آیا، ایہہ میرا ککڑ جتیا جیہڑا مار پایا۔ کر کے کس طرح؟ چودھری، توں میرے نال پیار کردا سی نا، توں میرے نال شادی کیتی سی نا؟ نو، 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 اوہ اک ٹائم سی۔ مینوں سی کہ توں بڑی چپ، خاموش، ادب والی بیوی ہوئے گی۔ نہیں، توں تے بولنی اے تے لگدا اے پہلے توں اچار ویچدی رہی اے، یقین۔ آ ویکھ بگو گوشہ لیاندا اے۔ مزے چکھیاں۔ چودھری، میں نہیں رہنا اس گھر چ، میں چلے جانا اے۔ اچھا جی، توں ایتھے نہیں رہنا؟ میں نہیں رہنا۔ تے تیرا کی جانا اگر اوہ وی ایتھے رہوے، توں وی رہو۔ ہاں، چودھری، میں نہیں رہنا، میں جا رہی ہاں، میں جا رہی ہاں۔ جاؤ۔ میں جا رہی ہاں، چودھری۔ نکل جا، ہن تیرا ماما سرور کہندا توں نکل جا۔ چودھری، میں جا رہی ہاں، میں اس گھر چ نہیں رہنا، میں جا رہی ہاں۔ ہیلو، ایکسکیوز می۔ جی۔ باہر دا دروازہ اے۔ سوری، میرا اندر چارجر پیا، میں اپنا چارجر لین جا رہی ہاں۔ اچھا، ایہہ چارجر۔ جانو، کاہدا رولا اے؟ چارجر دا رولا اے۔ اچھا، چارجر دا۔ جی، اوہ چارجر لے کے نکل جائے۔ تہاڈا چارجر اچی لے لئی آ۔ میں نہیں رہنا اس گھر چ، میں نہیں رہنا۔ چارجر دی کاہدی لوڑ؟ ہیں؟ چارجر دی کاہدی لوڑ سی؟ بندے تے لبھ جان گے، جانور چارجر نہیں لبھدا۔ چارجر لے لیا، اورے آ تینوں ڈڈو چارجر وی لے جا۔ چودھری، میں تینوں معاف نہیں کراں گی، میں جا رہی ہاں۔ میں نہیں رہنا اس گھر چ، میں جا رہی ہاں۔ سچی جا رہی ایں توں؟ میں جا رہی ہاں۔ میں تیرے نال اینا ویلا کڈھیا۔ دفع ہو۔ چل نکل جا، نکل۔ چودھری، میں جا رہی ہاں، میں نہیں رہنا، میں نہیں رہنا، میں جا توں جا۔ ایویں آ گئی منہ چک کے، ایڈی سوہنی میری بیوی۔ جان۔ میں صدقے۔ ایہہ کون سی؟ ایہہ جی اپنا، اوہ اپنا، ایہہ نا جی، پہلے تہانوں، تسی بھولے ہو، تہانوں نہیں پتہ کون۔ کون سی؟ ایہہ جی میری پہلی بیوی سی۔ تسی مینوں دسیا؟ نہیں، اوہ میں دسنا سی جی ویاہ دے وچ۔ دھوکا دتا مینوں۔ میں دسن ای لگا سی۔ میں وی نہیں رہنا۔ تسی میرا مر کے تھاں دی، اوہ وی گئی، ایہہ وی گئی۔ چلو، اوہ وی چل گئی آ، ایہہ وی چل گئی آ۔ آ جا ہن آپس چ ہو جائیے۔ پورا۔ تیرے واسطے لکھیا کنجراں دے دکھ وکھرے۔ جانو جی۔ میں ہن کہہ کے ہٹیا، بھرجائی آ، بھرا دے پیار نوں لائک کرو۔ جانو جی۔ نہیں۔ ادھر آ جاؤ، اپنے پیار دے منکر بیٹھے ایتھے۔ اچھا، ویچنی آ؟ لے 130، لے 130۔ ایڈا خریدار ساری زندگی خسرے ویکھے آ۔ اور ویکھنی بھائی تیرا ٹیرا ہویا بیٹھا۔ او میری جان آ، بچپن دا پیار آ۔ ہاں جی، ایہہ میرا بھرا تے سمجھدا ای نہیں کسے چیز نوں۔ ایہہ رشتے نک دے بال کھچن نوں ہوندے آ۔ جانو جی۔ تینوں پتہ تیری میری اج سہاگ رات آ۔ ہاں جی۔ نہیں۔ ہر گل چ نا کتے وانگوں میاؤں میاؤں کری جا۔ جان۔ جی۔ شادی توں بعد آپاں جاواں گے ہنی مون کتے آؤٹ آف کنٹری۔ تیرا پاسپورٹ بنیا؟ پاسپورٹ؟ پاسپورٹ کی ہوندا اے؟ میں انگلش دا تھتھا۔ پاسپورٹ، LOTAT، نونواں نو، پاسپورٹ۔ جانو جی۔ مہنگے سکولاں دیاں فیساں تاریاں۔ جان، پاسپورٹ۔ ڈرامہ دیکھو، لیکن عقیدت ایتھے تک محدود رکھو، انج انج وی اک دو واری کر لو۔ پٹھیاں دا مسئلہ بن جاندا۔ جی حسین۔ جان۔ جانو۔ بچے اپنے جیہڑے آ۔ کنے کو ہو جان گے؟ پتا کی گل آ، میرے کول ہڈے تے جانا نہیں۔ سپورٹس مین ہیگا میں۔ تینوں پتا کہ سپورٹس مین دا جیہڑا جثہ ہوندا، بڑا آتشی ہوندا۔ اچھا جی۔ تے کھانے چ تینوں کی پسند آ؟ کھانے چ مینوں شوارما۔ لالا جی کاریگر لگدی اے۔ شوارما عام بندہ نہیں پسند کردا۔ اسیں شریف پنڈاں تھاں دے لوک آں، اسیں تاں روٹی تے آلو پھینہہ کے گھگو بنا کے کھائی دا۔ جانو نہیں، میں شوارما ہی کھاواں گی۔ گاڑی آپ کو کون سی پسند ہے؟ گاڑی؟ گاڑیوں کے نام نہیں آتے مجھے جانو۔ آپ کے پاس ہے اتنی گاڑی؟ جی۔ لیکن میرے پاپا بھی بہت بڑے ایکسپورٹر ہیں۔ اچھا جی۔ وہ صبح امریکہ، دوپہر کو کینیڈا۔ واؤ۔ 3 کو بجے آؤندے جہاز تے، چاہ پین فیر نکل جاندے آ۔ عجیب بھائی اوئے۔ میرے پاپا زیادہ سفر چ ہی رہندے آ۔ اچھا جی۔ اور تسی یقین کرو، کھانا میں تہانوں کھلاواں گا اچھے ہوٹل توں۔ کون سے ہوٹل سے کھلائیں گے؟ سیلانی ریسٹورنٹ۔ اوہ شاپر چ دے وی دیندے باہر، جنا تسی چاہو۔ جان۔ ایتھے اپنی آ سہاگ رات آ۔ جی۔ ایتھے تسی گھنڈ کڈھ کے بہنا۔ جی۔ گھنڈ چکن the time آ گیا۔ جانو جی۔ میری اک گل ذہن چ رکھ لینی آ۔ جانو۔ تسی میری عزت رکھنی آ، میں تہاڈی رکھاں گا۔ جانو جی۔ تہاڈی عزت میرے ہتھ چ آ تے میری عزت تیرے کول آ۔ جدوں آپاں سہاگ رات مناؤنی آ نا، جی۔ اپنی ایمانداری نال ہی 1.5 توں 2 منٹ بعد توں کہنا، "جان، بس۔" تیرا جنا مرضی دل کردا ہووے، لیکن مینوں ٹائم سر جھوٹا نہ پائیں۔ میرے کزن سر۔ لے۔ ایہہ کی؟ اے مختصر عورت دے بچے، کدھر؟ او میرا قلعہ گواچا، قلعہ لبھن ڈیا واں۔ اس طرح اک دو واری کر، شاید ڈگ جائے۔ میں کہندا بھابی نوں کر لو، شاید رات دا رہ گیا ہووے کوئی۔ وے بدتمیزا، بکواس نہیں کرنی۔ قلعہ یار میرا نہیں لبھن ڈیا۔ دیگی لوہے دا ہیگا، لیکن تیرا قد نہیں اجازت دیندا۔ او مینوں دے دے کہ میں اینوں دے داں فیر؟ باہر چل جا سالیا، شاپر چ پا کے تینوں اوتھے ٹنگ دینا، ماردا نہیں باہواں۔ اوتھے ٹنگنا، اپنے گھر ہی ٹنگ دے۔ گھر نہیں۔ چل دفع ہو، بدتمیز۔ اوئے بھابی دا 100 روپے آئی۔ آ تینوں دو 50-50 والے ठीपे وی دیواں۔ چلانے تیرے ول آ۔ جانو جی، میرا گھنڈ چکو نا۔ تہانوں پتا کہ ایس ٹائم میرا اپنا ذہن بنیا۔ جانو جی۔ دن وچ اک آ۔ میں کہندا اک دن توں پہلے پہلے اسیں ایدھروں ایزی ہو جائیے۔ جانو جی، فیر دیر کاہدی اے؟ جلدی کرو نا۔ دیر تے کوئی نہیں۔ لے بئی ہن تہاڈے ڈنڈ زور تے ہی آ۔ بس دعا کرنا ہن۔ جان۔ جی جان۔ میں گھنڈ چکن دا تینوں کنا پیسہ دینا چاہواں گا؟ میں کہیا مینوں 1 کروڑ دے دیو۔ او وڑ گئے بھین دے، 1 کروڑ جیویں بڑی رقم آ۔ او جنہاں دے مال ڈنگر دا پٹھا دتھا ہوندا برمنگھم چوں، او 1 کروڑ روپے نوں کی سمجھدے آ؟ جانو جی۔ میری شخصیت دے مطابق منگ۔ جانو جی، مینوں کجرارے، کجرارے، او تیرے کارے کارے نیناں۔ کجرارے، کجرارے، او تیرے کارے کارے نیناں۔ کنجرا وے، کنجرا وے، تیریاں وڈیاں وڈیاں بھیناں۔ او وڈیاں نوں توں چھڈ دے، او دس چھوٹی دا کی لینا۔ کجرارے۔ جی واہ واہ مدھیا، کیا بات، تیری آواز بہت اچھی ہے۔ ہاں جی، ہاں جی۔ تیرا شکر اے نے شادی کروا لئی، سانوں بلایا نہیں یار، تیرا زیادتی کیتی اے۔ ماڑی گل اے، اسیں وی 150 شادی چ پا لیندے۔ سانوں وی 10-10، 20 نیوزاں پا دیندے۔ ہاں، بھرجائی۔ شکریہ۔ اے بہترین حرام دیو، ایس ٹائم میری سہاگ رات آ، میں گھنڈ چک رہیا۔ او توں کی کرن لگا؟ گھنڈ چکن لگا۔ اگے توں محلے چوں کوڑا نہیں سی چکدا؟ او تن دن دا کم آ، ایس ٹائم میری سہاگ رات آ۔ اچھا، اچھا، تیری سہاگ رات، یعنی سہاگ رات مناؤن لگا ایں۔ او تیرا بھلا ہووے، شلوار نہیں پائی اوئے۔ اوہ اس طرح ہی بیٹھا اے، ایہدا مطلب ساڈی بھابی وی قدرتی لباس چ بیٹھی اے۔ اسیں سادگی پسند آ۔ اوئے، اینی وی سادگی نہیں ہونی چاہیدی، کھوتی دے بچے پھڑے نہ جائو۔ ہاں۔ ہور سنا، کی حال اے؟ اللہ پاک دا شکر اے، تسی سناؤ۔ دیکھ لا، توں سانوں بلایا نہیں، گڈیاں، ہیں؟ دیکھ لا، گڈیاں آؤندیاں جاندیاں، سانوں نہیں توں بلایا، ہیں؟ میرا دل ای نہیں سی کر رہیا۔ کیوں؟ او یاد تے کر لینا سی، گندیاں ٹاکیاں چوسن والیا۔ اے دولہا جی۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ فلماں دیکھدے او؟ ہاں جی۔ آہ جیہڑا سلطان راہی آ۔ ہاں جی۔ میں سنیا اوہنے تیری بھین بڑی واہی آ۔ ہیں؟ رولا پے گیا۔ ایہہ میچ دیکھدے او بھا جی؟ ہاں جی بھائی۔ ایہہ جیہڑا شاہد آفریدی آ۔ ہاں جی۔ میں سنیا اوہنے تیری بھین خریدی آ۔ ہیں؟ ایہہ جیہڑا اسحاق ڈار آ، ہاں جی، ہاں جی۔ ایہہ تہاڈی بھین دا یار آ۔ ویسے گل کیتی پکا نہ ہو جی۔ بھا جی، ایہہ جیہڑا متھن چکرورتی آ۔ ہاں جی، ہاں جی۔ میں سنیا تیری بھین دا پتی آ۔ آہ جیہڑا نسیم گل آ، ہاں جی۔ اوہ کہندا تہاڈی بھین نوں۔ اوئے، اوئے، او کھوتی دیا بچیا۔ بھین کڈھ لینی آ۔ ہیں؟ ایہہ کوئی گلاں کرن والیاں؟ کھوتی دیا پترا۔ آہ جیہڑا ککڑاں دا کھڈا، ہاں جی، ہاں جی۔ تہاڈی ماں دا۔ اوئے، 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 اوئے۔ حیا کر یار، تیری ساڈی یاری اے، توں کیہو جیہیاں گلاں کرن ڈیا؟ زیادہ شغل نہ کر، او چڈیاں چ لاؤن والی دوائی۔ ایہہ جیہڑا برف والا کولا، ہاں۔ تہاڈی بھین دا۔ اوئے، اوئے، ایہہ جیہڑا اوئے میرا دکھدا کن۔ ہاں۔ اچھا، کن۔ تہاڈی دھی۔ اوئے، ایہو جیہیاں گلاں نالوں سانوں سدھیاں گالاں ای کڈھ لا۔ بہہ کے گل کری دی ہوندی اے۔ اسیں کہنا تینوں کجھ؟ بہہ کے گل کری دی اے۔ ایہہ تیریاں جعلی چیکاں۔ وے، کسے انی دیا، بکواس نہ کر میرے نال۔ پرے ہو جا، مکی مار کے 200 دا بھن دوں گا ساڑی۔ جہانگیر ترین صاحب۔ جی، جی۔ ایدھر کیا، ایدھر۔ اپنا۔ توں تے مسلی دے پیر دی اوہ چیچی آ جیہڑی کھسے چ گل گئی آ۔ آہ دولہا نہیں دولہا؟ آہو، آہو۔ ایہہ درزی کولے گیا، کہندا کالا سوٹ سواؤنا۔ تے؟ اوہنے کلا کالر لا تا۔ آ کڑیے، ہاں اوئے جی۔ توں اس طرح ای ایہہ نکاح جیہڑا شادی شودی کرن دیا، ایہہ گھنڈ چکن توں پہلے ددھ پیدا۔ اگر تینوں پیار نال ددھ پلائیے، کیہڑا ددھ پیے گا؟ ایہہ اوہ پیے گا جیہدے اتے دو بدام ہوندے آ۔ اج ایہنوں اوہ نہ پلائیے جیہدے تھلے دو اخروٹ ہوندے آ۔ آہ میرے والے پا کے چار ہو جانے آ۔ ایہہ کڑیے، کس طرح شادی کیتی، کس طرح دے چکر چ آئی ایں توں؟ میں ایہنوں بہت پیار کردی آں، میں ایہنوں دل دے بیٹھی آں۔ کی کیتا توں؟ دل دے بیٹھی آں۔ اوئے، ایہہ تے کرکٹ کھیڈدا ہووے، ایہنوں کوئی اوور نہیں دیندا، توں دل دے دتا۔ اوئے، تے رش دے وچ جاندا ہووے، ایہنوں کوئی انگل نہیں دیندا، توں دل دے دتا۔ اوئے، ایہنوں ٹینٹاں والا بانس نہیں دیندا، توں ایہنوں دل دے دتا۔ اوئے، تے جدوں جمیا سی، ایہدی ماں نے ایہنوں ددھ نہیں سی دتا، توں دل دے دتا۔ ایہدی ماں نے ڈردی نے پیمپر نہیں سی لایا بئی شارٹ نہ پے جاوے، توں ایہنوں دل دے دتا۔ میں کہیا تسی ساڈی جان چھڈ دیو، سانوں سہاگ رات منا لین دیو۔ بچیاں نے چڑھائی گڈی۔ ہائے ہائے۔ اوئے۔ جاؤ تہاڈی ماں۔ اوئے، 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 او میں کہیا نہیں دیا۔ ہاں جی، ہاں جی۔ او چھڈ دے، ایہناں دے شغل میلے دے وچ سانوں روڑا نہیں بننا چاہیدا، ہیں؟ نہیں بننا چاہیدا، نہیں بننا چاہیدا۔ کوئی فائدہ نہیں ایہناں دا۔ نہیں، گل نہیں، اودھر جا مرے، اودھر سائیڈ تے تیرا گھر۔ باہر نکلنا؟ آہو، باہر چل۔ آ وچ دے پیسے لے آ توں۔ بہتا وچ رہ گیا سی، تیرے ورگا ہو گیا۔ بڑی اچھی گل کیتی، بڑی اچھی۔ جانو جی، دیکھو نا، سانوں سہاگ رات نہیں منان دے۔ ایہہ اپنی سہاگ رات دے منکر آ۔ یار، تسی وی چھیتی چھیتی گھنڈ چکو نا، تسی وی کڈے ڈھلے او۔ میں کہیا جان جی، ایہناں کماں دے وچ ڈھل پنا دکھاؤنا پیندا۔ اوہ جیہڑے مخصوص لمحات آ نا، جیہنوں کہندے آ مقام آتا، اوہ ہوندا کاہلی کاہلی دا سودا۔ اوہ اینا کی ہوندا، ایویں مشہور ہویا میڈیسن۔ جانو جی۔ جان، گھنڈ میں چکن لگا میں۔ جی۔ ایہہ گھنڈ چکائی دے کنے پیسے ہوندے، منہ وکھائی دے؟ میں کہیا 1 کروڑ روپیہ۔ ہور دس۔ میں کہیا تولے دا لاکٹ۔ اوہ تولے دا نہیں آ بھیڑیے۔ ہاں۔ ڈیڑھ توں اتے ای آ۔ میں کہیا جانو، جلدی گھنڈ چک لو، مینوں بڑی اگ لگی ہوئی اے۔ اس گل السلام علیکم جناب۔ او جی، ملک شیر۔ سر۔ نہیں۔ کداں لیندی اے، جیویں صحیح ہو جانا اے۔ جی۔ ڈاکٹر صاحب، بچہ نہیں ہو رہیا۔ او اپنے بھرا سرور کول چلے۔ او میرا بھرا نہیں ہے۔ توں کہنی ہون نہیں رہیا ہیگا، اوہ جوان ہو گیا، اوہ بیٹا اے۔ ہو نہیں رہیا بچہ۔ بچہ کیوں نہیں ہو رہیا؟ کی گل کی اے؟ پتہ نہیں ڈاکٹر صاحب۔ ہیں؟ پتہ نہیں۔ اتے بہہ کے گھمدی تے نہیں؟ اتے بہہ کے کدے وی نہیں گھمنا۔ ڈاکٹر صاحب دی بیگم اتے بہہ کے گھمے سی، بچہ نہیں ہویا۔ پکھا ہویا، پکھا۔ آؤنا جانا اے۔ نہیں ڈاکٹر۔ گھمنا گھماؤنا نہیں ہوندا۔ نہیں ڈاکٹر صاحب۔ آرام کرنا ہوندا، آرام۔ 2 مہینے تاں رکشے دے وچ بالکل ای نہیں بہنا۔ ٹٹیاں سڑکاں دے وچ لے کے وڑ جاندے آ۔ پوڑیاں تے تے نہیں چڑھدی؟ نہیں۔ ایہہ نہیں جے چڑھدی۔ اوہ ثریا آ۔ ثریا۔ اچھا، ایہہ دس، کنی دیر ہو گئی تیری شادی نوں؟ 2 سال۔ اوہ تے ساڈے کول وی چار ہو جانے سی۔ تیرے کول کی ہونا سی، تیرا وی تے اینا کی۔ راضی ایں؟ ڈاکٹر صاحب، جڈا کو اوہنے دسیا وا، تسی اپنے بچے وی جیہڑے شک چ پا لئے۔ بے شک۔ دند ایداں کردے جیویں آہ موڈھیاں تے لے کے بیٹھے آ۔ ڈاکٹر صاحب، چیک کرو۔ کنی دیر ہو گئی، بچہ نہیں ہویا؟ 2 سال ہو گئے ویاہ نوں۔ تہاڈے بندے نوں صحیح راہ دا نہیں پتا۔ آ ڈاکٹر۔ جی۔ نبض تے انج انج کرن ڈئی آ۔ دل کردا، دل کردا۔ پچھلے نوں کہہ، پچھلے نوں کہہ، ایہہ کر۔ ڈاکٹر۔ جی۔ آواز کیوں نہیں آ رہی؟ ایہدی آواز کٹا وے سالیا، پہلے کناں نوں تاں لا۔ ڈاکٹر صاحب، میرا بندہ بہت سوہنا اے، گورا چٹا، پتا نہیں فیر وی کیوں نہیں۔ او ٹھیک آ۔ ایہہ اے نا، اسی کلی ماستر بھرا اے۔ تے تسی آپ کیوں آئے؟ آہ دوائی لین آؤندا وی میں ماما نہیں بنن ڈیا۔ میرا چیک اپ ہونا سی نا۔ اچھا، چیک اپ تہاڈا۔ تسی بندہ نال لے کے آئے ہو؟ ہاں جی، بندہ نال لے کے، بہت سوہنا اے، دیکھ لینا۔ بندہ جے سوہنا وا تے ہو سکدا تہاڈا اپنا وی دل کرن لگ جانا۔ نہ، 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 تیرا ای دل بھر جاوے، بڑی گل اے۔